اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ امید اے خیریت نال ہوسو، تندرست ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا اے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اے تے ہمیشہ انسان دے نال رہندا اے۔ جناب محترم، تہانوں اج جگہ چینج نظر آ رہی ہوسی، کیونکہ ساڈے کول کچھ مہمان ٹھہرے ہوئے نیں، جیہدی وجہ نال جگہ چینج اے۔ سب توں پہلے بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا۔ شوکت بھٹی صاحب جی، وعلیکم السلام۔ حافظ ناصر صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حافظ ناصر صاحب آکھدے پئے، السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ فیاض عطاری صاحب، بے حد شکریہ۔ آواز کس طریقے آ رہی اے، آواز دے بارے ضرور دس دینا، براڈ نوں لائک کر دینا جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ شوکت بھٹی صاحب، میں بالکل خیریت نال۔ آواز کس طریقے آ رہی؟ آج برآمدے میں۔ جی بالکل جی، برآمدے دے وچ میں ہاں جی۔ جی ساڈے کول کوئی مہمان ٹھہرے ہوئے نیں، اس وجہ توں تصور علی تے ایان علی سوں رہے نیں۔ ایہہ سامنے تہانوں میں وکھا دینا۔ بہرحال پریتم کمبوج جی آ گئے جناب جی۔ جی بسم اللہ کراں جی ساریاں نوں، جتنے کہ میری براڈ تے تشریف لے کے آئے۔ بھائی جان، آواز ٹھیک آئی، لیکن آج خوبصورت زیادہ نظر آ رہے ہو۔ ہائے، ہائے، ہائے۔ ہن اقبال حسن صاحب آئے نیں جناب ساڈے نال سعودی عربیہ، دبئی توں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام اقبال حسن صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ عباس بھٹی میرے پیارے بھائی آکھدے پئے نیں جی، سنتے کانوں اور دیکھتی آنکھوں کو ہماری طرف سے سب کو السلام علیکم۔ محمد حافظ بھائی، محمد فیاض عطاری صاحب، جتنے بھی براڈ پر احباب، سب کو میری طرف سے السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اچھا جی، دونوں سو بھی گئے۔ نہیں، جاگدے نیں جی، جاگدے نیں، جاگدے نیں، براڈ دے آون دی پاروں سوں گئے نیں۔ جناب خرم شہزاد بھٹی صاحب، لاہور دے نال ایہناں دا تعلق اے تے بڑے اچھے انسان نیں۔ جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ خرم شہزاد صاحب، براڈ نوں لائک کر دینا، بے حد شکریہ۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، او میرے بھائی محمد علی کی خصوصی، میرا سوہنا تے سنکھا، میرا مکھن دا پیڑا، میرے مکھن دی ملائی تے میری برفی جلیبی تے میرا جو سب کچھ میرا بھائی، کی حال چال اے جی؟ ٹھیک اے عباس بھٹی صاحب، میں بالکل خیریت نال ہاں اور تہاڈی خیریت اللہ کریم کولوں نیک مطلوب اے جناب۔ خرم شہزاد بھٹی صاحب، بے حد شکریہ۔ حافظ ناصر صاحب، بے شک آپ، مجھے کوئی نہ روکے، مجھے کہنے دو۔ کھلے دل نال آکھو جناب، کھلے دل نال۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، پریتم کمبوج، سردار پریتم کمبوج۔ ثقلین جی بھائی آ رہے ہیں جی، بالکل، ثقلین تھوڑی دیر بعد پہنچ جاندا اے۔ ایان اور تصور اتنی جلدی سو گئے؟ سون والے نہیں بچے، ایہہ بیٹھے نیں، گلاں باتاں کر رہے نیں، آ جاندے نیں جی، براڈ دے سامنے وی آن گے، تہاڈے نال گل بات کرن گے جناب آ کے۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب آ رہے او۔ براڈ لائک کرو جناب، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا؟ اٹھ بندے نیں، چار لائک نیں، زیادتی اے، زیادتی۔ ایان اور تصور اتنی جلدی سو گئے؟ نہیں جی، جاگدے نیں۔ تے اج میرے کول جناب نویں شاعری، نویاں گلاں باتاں تے نویں کوئی جناب سوچ وچار اور میری گل تے سوچیں ذرا، ایہہ جناب ساڈا عنوان ہوئے گا تے انشاءاللہ تعالیٰ اس تے ضرور تسی گل بات وی کرو گے۔ شوکت بھٹی صاحب، بھائی جان حافظ نہ صرف آپ سے اجازت مانگ رہا ہے، کچھ کہنے والے ہیں۔ جی کہوے، کہوے جناب۔ اقبال حسن صاحب، کیا حال ہے آپ کا؟ جناب اقبال حسن صاحب، میں بالکل خیریت نال ہاں اور دعا گو ہاں کہ اللہ پاک تہانوں وی خیریت نال رکھے۔ 12 جناب لوک بیٹھے نیں تے لائک کر دیو جناب، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا اے؟ اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا، اوہ وی اپنا ذاتی چینل اے۔ الحمدللہ کریز وچ نکل آیا جناب، کافی محنت کیتی بھٹیاں نے، بھٹی برادران نے، تہاڈا بے پناہ شکریہ۔ اچھا جناب، آکھدے پئے نیں حافظ ناصر صاحب، عزت مآب جناب محترم المکرم وزیر اعظم شوکت عزیز صدیقی صاحب، خطاب سیرت بدرالدین کانفرنس بہاول نگر پنجاب خضر ارشاد فرمایا۔ اچھا جناب، اچھا، اچھا جناب، حافظ صاحب کیا خطابات دے نال نواز رہے ہو۔ آج رمضان شریف کا پہلا عشرہ مکمل ہو گیا جی، الحمدللہ جی مکمل ہو گیا۔ تو ہماری دعا ہے کہ اللہ تعالیٰ، اللہ پاک جو ہم نے روزے اور جو عبادات کی ہے اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ بالکل جی، ساریاں دی ایہہ دعا ہے۔ ہم نے لائک کر دیا جی، فیاض عطاری صاحب تساں لائک کر دتا، تہاڈا بے پناہ شکریہ بہت بہت۔ بھائی صاحب آپ بہت بہت بہت، سمجھ گیا، سمجھ گیا، کاکا سمجھ گیا۔ کیا بات ہے، کیا بات ہے جناب شوکت بھٹی صاحب، تہاڈی وی کیا بات ہے۔ جناب ناصر، آج تو آپ نے کھال اتار دی۔ اچھا، گل دے منہ توں گل لاہ چھڈی، میں لفظاں دی کھل لاہ چھڈی۔ جناب نے کھل لاہ چھڈی تے گل دے منہ توں خوبصورت۔ خوب، سب سے پہلا لائک براڈ پہ ہمارا ہوتا ہے جی۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ سورت، کیا بات ہے حافظ صاحب، کیا بات ہے۔ محمد علی بھائی، ڈبے میں ڈبہ اور ڈبے میں لسی، تم کو آئی لو you, کسی کو نہ دسیں۔ اچھا جناب، میں، حافظ جی، اونلی انگلش۔ حافظ جی، پریتم کمبوج آکھدا پیا بھئی اونلی انگلش۔ لگ، بہت خوب، بہت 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 خوب، خوبصورت لگ رہے ہو۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب براڈ تشریف فرما ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تے اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے اور ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ جناب خرم بھٹی صاحب جناب ساڈے نال تشریف فرما ہوئے نیں، تہاڈا بے پناہ شکریہ خرم صاحب، تہانوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ میرے پیارے تے سوہنے سنکھے ویر جناب محمد ثقلین صاحب سیالکوٹی، سیالکوٹ دی سرزمین توں ساڈے نال تشریف فرما ہوئے نیں۔ آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں، آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ محمد ثقلین، بالکل جناب، تہاڈا سلام پہنچ گیا سارے دوستاں تیکر۔ ہمارا پیارا بھائی حافظ ناصر آئس کریم ورگا، کیا حال ہے، ٹھیک ہو جی؟ حافظ ناصر بالکل ٹھیک نیں جناب، اج بڑا لما پروٹوکول دے رہے نیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ساریاں نوں آکھدے پئے نیں جناب محمد ثقلین صاحب۔ اور Hi beautiful Pritam Kamboj, you are welcome to abroad and your friends. What? Sulaiman Chaudhry. اچھا جناب، please accept Nasir you are. اچھا، اچھا جناب، جناب، ایویں گل، ایویں گل، ایویں گل۔ بہت بہت خوبصورت جناب حافظ ناصر صاحب، کیا بات ہے آپ کی۔ خرم شہزاد بھٹی صاحب، تہاڈی کیا بات ہے جناب۔ شوکت بھٹی صاحب، تہاڈی کیا بات ہے۔ ہیلو جی محمد علی بھائی، میری جند، میری جان جگیر رانجھنا، تیری لگی ہوئی ہیر۔ اچھا۔ جناب خرم شہزاد صاحب جی، بسم اللہ کراں تہانوں جناب۔ شوکت بھائی، قلفہ دل بہار۔ اچھا جی، پریتم کمبوج، پریتم کمبوج انڈیا توں ساڈے نال جناب جی، سارے انڈیا نوں سانوں جناب اسی ویلکم آکھنے آں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ ہمارا پیارا بھائی حافظ ناصر براڈ کا رانجھا۔ ایویں گل، ایویں گل ہے جناب۔ اور سیوک سنگھ، سیوک سنگھ جی، تسی تشریف لے کے آئے، تہانوں اسی ویلکم آکھنے آں۔ سیوک سنگھ چڑھدے پنجاب توں، ہریانہ توں نیں ساڈے نال جناب، ہریانہ توں نیں۔ آکھدے پئے نیں ست سری اکال، ست سری اکال جی۔ جناب سیوک سنگھ جی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اور سنو میری گل، ویلا سب توں وڈا منصف، معاف کدے نہیں کردا۔ رانجھا رانجھا کردی نی میں آپے ہیر ہوئی۔ لے، حافظ ناصر صاحب آکھدا پیا نیں، ویلا سب توں وڈا منصف، معاف کدے نہیں کردا۔ جیہڑا قدر نہ جانے ایہدی، فیر اوہ ہاواں بھردا۔ جیہڑا قدر نہ جانے اس دی، فیر اوہ ہاواں بھردا۔ اور ایہدے نال جو قدم ملا کے ٹریا، پھلیا پھلیا، ساتھ نہ دیون والا اس دا جا مٹی وچ رلیا۔ اور ویلا آپ تے کجھ نہیں کردا، ہمت سب کجھ کردی۔ ویلا آپ تے کجھ نہیں کردا، ہمت سب کجھ کردی۔ اور ہمتاں والے گبھرو کولوں ہر مشکل ہے ڈردی۔ ہمتاں والے گبھرو کولوں ہر مشکل ہے ڈردی۔ اپنا آپ گوا بہندا جو حسد دی اگ وچ سڑدا۔ اپنا آپ گوا بہندا جو حسد دی اگ وچ سڑدا۔ آپ کدے اوہ ڈبدا ناہیں جو ہتھ ڈبدے دا پھڑدا، جو ہتھ ڈبدے دا پھڑدا۔ اور صدق دا بیڑا بنے لگدا جھوٹ نری بربادی۔ شوم دی جمع چمبیڑ ہمیشہ کانواں کتیاں کھادی، کانواں کتیاں کھادی۔ اور بندہ مر مک جاوے بھاویں اٹھے نہ اعتبار، بندہ مر مک جاوے بھاویں اٹھے نہ اعتبار، کیوں جے کاٹھ دی ہانڈی اگ تے چڑھدی ہکو وار۔ اور سوہنیا سچیاں مورتاں قدرت روز روز نہیں گھڑدی۔ عشق نہیں اے کھیڈ بالاں دی، بازی اے سر دھڑ دی۔ اور دنیا بے بھرواسی شے، نہ کر میری میری۔ دل وچ پیار وسا توں قیصر، پیار ہی اصل ہی تیری، پیار ہی اصل ہی تیری۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب آ رہے ہو۔ جناب شوکت بھٹی صاحب مینوں بڑی داد نال نواز رہے نیں۔ فیاض عطاری صاحب آکھدے پئے، با ادب، با ملاحظہ، ہوشیار جناب تشریف لا رہے ہیں پرستان کے شہزادے فیاض عطاری صاحب۔ تہاڈی نذر اک شعر ہے کہ جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن اکھیاں دا۔ حافظ ناصر صاحب، God bless you. Pritam Kamboj, I love you. Pritam Kamboj جناب چڑھدے پنجاب توں نیں ساڈے نال۔ حافظ جی، میری جان ہو آپ۔ جی حافظ، جزاک اللہ خیر بھائی تم۔ جناب فیاض عطاری صاحب، واہ جی واہ، کیا بات ہے۔ سیوک جی، سیوک جی، سیوک جی میرے خیال چلے گئے نیں۔ جناب، نہیں، سیوک جی ایتھے نیں۔ کمالاں جی کمالاں، شوکت بھٹی صاحب، کیا بات ہے تہاڈی جناب۔ میں دو چار شعر پیش کرنے نیں، تہانوں لطف آنا اج بڑا، ویکھیا جے۔ جناب سیوک سنگھ آہندے پئے نیں کہ اردو نہ لکھو جی، سوہنا سمجھ نہیں آؤندی۔ آکھدے پئے نیں اردو نہ لکھو جی، سمجھ نہیں آؤندی۔ ہاں جی، ہاں جی، واہ جی واہ، شوکت بھٹی صاحب، بے حد شکریہ۔ پریتم کمبوج، آپ میرے ڈبل جان ہو۔ بالکل ڈبل جان ہو، بالکل جان جان ہو آپ، سلامت سلمان کی۔ اچھا جناب ثقلین صاحب، بے حد شکریہ۔ جی ہماری انگلش کمزور ہے۔ انگلش اوہ ایہنوں آکھدے پئے نیں جیہڑی تسی لکھدے پئے ہو نا، اپنا ثقلین صاحب، جیہڑا تسی لکھ رہے ہو، خط لکھ رہے ہو نا، اوہ اس خط چ آکھدے پئے نیں، لکھو جیہڑے خط تسی لکھ رہے ہو، اوہ ایہہ تھلے شاہ مکھی چ نہیں آکھدے پئے بھئی شاہ مکھی چ آپاں لکھدے پئے ہاں نا، انگلش وچ مطلب لکھو تسی۔ ایہہ تھلے جیہڑا آپاں اردو دے الفاظ لکھ رہے ہاں، ایہہ جیویں کمالاں، کمالاں، کمالاں لکھیا کھلوتا ہے، ایہہ اوہناں نوں پڑھنا نہیں نا ہوندا۔ اوہ ایہنوں آپاں جیویں سمجھنے آں گورمکھی نوں بھئی ڈنڈے جیہے وجے کھڑے نیں، اوہ وی ایہنوں ڈنڈے ہی سمجھدے نیں جناب۔ اور کھڑ کھڑ ہسدا رہندا سی، اوہ اندروں ٹٹیا بجھیا سی۔ سیوک سنگھ آکھدے پئے نیں جی، نہیں جی، میں نے گل کردی پریتم جی۔ جی، پریتم جی نوں کچھ آکھدے پئے نیں سیوک جی۔ سیوک جی، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان بنے ہو تے تہاڈا اسی شکر گزار ہاں جناب۔ واہ جی واہ۔ سنو جی، شعر سنو تے لطف لوو، اور شعر میرے کول اج نویں نویں نیں، لطف آنا تہانوں لطف۔ ایہہ گل میری یاد رکھنا، میں کدی وی دعویٰ نہ کردا۔ مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ اوہدے دکھ سکھ دے ویلے وچ ہک گھنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ پر میں ایہہ وی ازمایا اے، مٹھا بولن والے لوک منہ تے مٹھے تے ہوندے نیں، اندروں نری اگ ہوندے نیں، قہر ہوندے نیں، زہر ہوندے نیں۔ مٹھا بول میری مجبوری، مٹھا بول میری مجبوری۔ جناب، بے حد شکریہ۔ سیوک جی، ہم آپ کو سمجھا رہے ہیں جی۔ جی، کی سمجھا رہے ہو تسی جناب؟ واہ جی واہ، شوکت بھٹی صاحب، سیوک سنگھ ہوری سمجھے ہوئے نیں، تساں کی سمجھانا اے پریتم جی؟ پریتم جی، تہاڈا شکریہ۔ آ رہی اے وساکھی تے تسی وی آ رہے ہو، لگدا اے۔ بولو سیوک جی، سیوک سنگھ جی بولو، آکھدے پئے نیں پریتم کمبوج۔ ہم جی ہیں جی، سمجھ گئے، ہم سمجھ گئے۔ اچھا جناب، سمجھ گئے تے مینوں کوئی سمجھاؤ، مینوں ذری وی کوئی نہیں سمجھ آئی نیں بھئی کی تہاڈی آپس وچ گفتگو چل رہی اے، مینوں وی کوئی سمجھیندے چلیا نال نال۔ اوئے تساں آنا اے براڈ تے کاکا؟ کاکے سائیں گئے نیں جناب، اکھیں نوٹ کے۔ اے جناب، جیو جیو، فیاض عطاری صاحب، تسی وی جیو اور دسیو۔ بکھ دے مارے کمبدے پنڈے، بکھ دے مارے کمبدے پنڈے، مالکاں دی خدمت دی خاطر بجلی وانگر پھردے نیں، بجلی وانگر پھردے نیں۔ اور ڈرائے مالک رس کدے کدرے پنڈوں باہر نہ کڈھ دیوے۔ بال ایانے دھیاں پتر سبھ دے سبھ نیں کامے۔ کیوں نہ ہوون، جیون دے لئی روٹی بہت ضروری اے، ایہہ وڈی مجبوری اے۔ روٹی بہت، مینوں لگدا سمجھ نہیں آئی ہونی، میں دوبارہ پڑھنا۔ دونوں کاکے جاگ رہے ہیں، جان بوجھ کے براڈ پر نہیں آ رہے۔ ایہہ کاکے تسی ویکھو جی۔ اللہ ہو کاکا سوں جاوے، کاکے سوں گئے جناب۔ اے پریتم کمبوج، دل دا ٹوٹا، ہائے ہائے۔ اردو نہیں سمجھ رہے ہیں جی۔ یا تاں تسی پنجابی چ لکھو نا، مطلب پنجابی چ لکھو۔ اوہ آکھدے پئے نیں بھئی اردو نہیں سمجھ رہے۔ ایہہ پنجابی چ تسی یا تاں لکھ لوو نا، جیویں تسی انگلش لکھ رہے او، انگلش وچ پنجابی لکھو یا انگلش لکھو، تہانوں سمجھ آ جائے گی۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، ہم ایک دم مست ہیں جی سیوک جی۔ محمد ثقلین، پریتم کمبوج صاحب مسکرائیں، ہم آپ کے مشکور ہیں، ہم آپ کے۔ جناب، ٹھیک ہے جی، فیاض عطاری صاحب۔ بکھ دے مارے کمبدے پنڈے، مالکاں دی خدمت دی خاطر بجلی وانگر پھردے نیں۔ ڈر آئے مالک رُس کے کدھرے، ڈر آئے مالک رُس کے کدھرے، پنڈوں باہر کڈھ نہ دیوے۔ بال ایانے دھیاں پتر سب دے سب نیں کامے، کیوں نہ ہوون، جیون دے لئی روٹی بہت ضروری اے، ایہہ وڈی مجبوری اے۔ روٹی بہت ضروری اے، ایہہ وڈی مجبوری اے۔ کیا حال ہیں جی؟ جناب، فیصل آباد دی سرزمین توں، فیصل آباد گٹ والا، اوتھوں جناب اج ساڈے نال ڈاکٹر صاحب اک تشریف فرما نیں، رانا شفیق۔ رانا شفیق صاحب، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور میری تہاڈے واسطے دعا ہے کہ بہت وڈے شاعر نیں جناب، اور اوہناں دا کلام میں لکھ کے اندر کاپی تے رکھیا سی، اوہ کاپی جے میں چا کے لے کے آ گیا تاں۔ چلو خیر۔ جناب رانا شفیق صاحب دا تعلق جناب فیصل آباد دی سرزمین دے نال ہے، اور فیصل آباد بہت ہی سوہنا تے سنکھا تے ذہین لوگاں دا شہر ہے۔ اوتھے اتوں ایہہ ڈاکٹر نیں، اک شاعر وی نیں، اور ایہناں واسطے اک جملہ میں پیش کر رہیا ہاں کہ شفیق بھائی، شالا ادب دے عرش اتے تہاڈی سوچ نوں کرسی ڈھیوے، جس نام تے قدسی رشک کرن، تہانوں اوہو جیہا لقب دیویوے۔ جناب محمد ثقلین صاحب، پریتم کمبوج صاحب کی مہربانی کو، بالکل جناب پریتم کمبوج دی مہربانی ہے۔ سیوک سنگھ، اوہ ہن اوہناں نے گورمکھی لکھنی شروع کر دتی تے گورمکھی سانوں پڑھنی نہیں آؤندی۔ تسی شاہ مکھی لکھو نا، تسی گورمکھی لکھنی شروع کر دتی، گورمکھی سانوں پڑھنی نہیں آئے گی۔ تسی شاہ مکھی لکھو، شاہ مکھی سانوں پڑھنی آ جائے گی۔ ایہہ گورمکھی انج ہی سانوں لگ رہی ہے جیویں حافظ ناصر نے رانا صاحب نوں جی آیاں نوں آکھیا ہے نا، تے جیہڑا ایہناں نے الفاظ لکھیا ہے، ایویں ہی جیویں تہانوں سمجھ ایہدی نہیں آ رہی، ایویں سانوں گورمکھی دی سمجھ نہیں آ رہی۔ جیویں تسی پہلے لکھ رہے آ، تسی ٹھیک لکھ رہے آ، اوہدی سمجھ سانوں ساریاں نوں آ رہی ہے۔ لیکن ہن تسی گورمکھی لکھ رہے ہو، شاہ مکھی لکھو گے سانوں سمجھ آنی، گورمکھی دی سمجھ نہیں آنی۔ پریتم کمبوج، نو ٹرانسلیٹ۔ میں کل دا جی کراں گا، اک میں ایپ ڈاؤن لوڈ کراں گا، کوئی میسج آئے اتے ہتھ لاواں گا، اوہ بول کے اوہدا ٹرانسلیٹ کر دیوے گا۔ ایہہ میں کل کر سکنا، اج نہیں ہو سکنا۔ رانا صاحب، جی آیاں نوں تہانوں اسی آکھنے آں۔ حافظ ناصر صاحب، رانا صاحب تہانوں جی آیاں نوں آکھدے پئے نیں، تہانوں جی آیاں نوں، خوش آمدید۔ تسی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ کمالاں جی کمالاں، جزاک اللہ۔ جناب پریتم کمبوج، welcome to you. جناب ثقلین صاحب آکھدے، ہن تسی سارے انگلش بنسو تے میرا کی بنو ہے؟ پریتم کمبوج، مائی ولاگ چک جمال، چک جمال، ہمارا ولیج چک جمال۔ بہرحال آپس وچ کردے۔ ثقلین مشتاق، واہ، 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 واہ۔ بھائی محمد ثقلین صاحب، تسی ناراض وی نہیں ہونا۔ ایتھے جیہڑے حافظ ناصر صاحب ہے یا بھٹی صاحب، بھٹی برادران نیں، اک دوسرے نال چل پروگرام کردے نیں۔ اگر تہانوں کوئی گل بری لگے تاں تساں میرے نال شیئر کر لینی۔ جناب ثقلین مشتاق نہیں، ثقلین، محمد ثقلین۔ ایہہ جناب، اوہ اپنے مزاحیہ طور تے گل بات۔ اچھا، اچھا، ثقلین احمد، اوکے، اوکے۔ اچھا جناب، اچھا جناب، سیلا صاحب جی۔ خیر ہووے۔ اچھا، اچھا، ثقلین احمد، اوکے، اوکے جناب۔ گورمکھی تے سورج مکھی، حافظ ناصر دکھی۔ اچھا، اچھا۔ محمد علی بھائی، جیسے ہمارے پٹھانوں کی زبان ہے، ان کی بھی ایسے ہی ہے۔ دنیا دے وچ 6200 بولیاں بولیاں جاندیاں ہن، جیہدے وچ 200 بولیاں ناپید ہو رہیاں تے 600 بولی آلریڈی بولی جا رہی ہے۔ اور ایہناں بولیاں دے وچوں سب توں جیہڑی وڈی بولی اوہ چائنیز ہے، کیونکہ اوہدے چین توں چاں ہو جاوے تے جناب اوہدا الفاظ دا مطلب ہی بدل جاندا ہے۔ اک الفاظ دے زیادہ مطلب نکلدے ہون، اوہ وڈی زبان گنی جاندی ہے۔ اور ساڈی پنجابی جیہڑی اے، ایہہ دنیا دے وچ نوویں نمبر تے آؤندی اے۔ نوویں نمبر تے وڈی زبان بولی جاون آلی پنجابی اے ساڈی۔ جناب، پنجابی نوں بڑیاں وسعتاں نیں، پنجابی چھوٹی نہیں اے۔ پنجابی دے 7000 لہجے نیں، 7000 لہجیاں وچ پنجابی بولی جاندی اے۔ اس واسطے جیہڑے سکھ برادران نیں، ایہہ جناب پنجابی سمجھ وی سکدے نیں، پنجابی بول وی سکدے نیں۔ ایہناں دا اک اپنا لہجہ اے۔ جیہڑا میں لہجہ استعمال کر رہیا، ایہہ جھونکچی لہجہ اے، جھنگوی لہجہ میں استعمال کر رہیا جناب۔ سیوک ہمیں سمجھ آندی اے، ہمیں سمجھ آندی اے۔ بالکل جناب، سیوک سنگھ جی، تسی میری گل نال ایگری ہو یا نہیں ہو، جیہڑی پنجابی ساڈی اے، ایہہ نوویں نمبر تے وڈی بولی جاون آلی زبان اے۔ دکھوں کا درد، شوکت صدیقی۔ اچھا جناب، تہاڈا بے حد شکریہ۔ بکھ دے مارے کمبدے پنڈے، مالکاں دی خدمت دی خاطر بجلی وانگوں پھردے نیں۔ ڈر اے مالک رس کے کدھرے پنڈوں باہر کڈھ نہ دیوے۔ بال ایانے دھیاں پتر سب دے سب نیں کامے، کیوں نہ ہوون، جیون دے لئی روٹی بہت ضروری اے، ایہہ وڈی مجبوری اے۔ اور مالک جے کر گال وی کڈھے، سن کے چپ کر جاندے نیں۔ مالک بے شک گال وی کڈھے، سن کے چپ کر جاندے نیں۔ عزت دار نیں ایہہ وی لوکو، کس نوں جا کے دسن۔ عزت آن انکھ دا مطلب ایہہ وی خوب سمجھدے نیں۔ فیر وی نیویں پا کے دل تے جبر نمانے جر جاندے نیں۔ اکھاں راہیں ڈاہنے والے ہڑھ نوں روز ای ڈکدے نیں، روز ای ڈکدے نیں۔ جھوٹے ہاسے ہسدے نیں، جھوٹے ہاسے ہسدے۔ دس دو جی۔ ہاں، سمجھ آندی اے۔ سیوک سنگھ جی، تہاڈا بے حد شکریہ اور تہاڈا دھنیواد۔ آؤ دس دو جانب، او دس دو جانب۔ جناب سیوک سنگھ جی، تہاڈا بے حد شکریہ۔ چپ آن۔ بہرحال، دل دے شیشے نت ٹٹدے نیں، آس دے دیوے نت بجھدے نیں۔ ہر کوئی ویکھ کے سن کے چپ اے، چار چفیرے غم دی دھپ اے، ہر کوئی چپ اے۔ چار چفیرے غم دی دھپ اے، ہر کوئی چپ اے۔ بھائی کیا بات، آئے تھے بھائی، کل آئے تھے جی۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اسی جناب تہانوں جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ اکانت میرا خیال ایہناں دا نام اے، اکانت آن لائن۔ ایکانت، آن لائن ایکانت، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی جناب براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ کمالاں جی۔ وزیر قانون جناب حافظ ناصر صاحب، واہ جی واہ جی، بے حد شکریہ۔ اور ناگاں توں ودھ زہری بندے، ناگاں توں ودھ زہری بندے، پیار خلوص they very بندے، ہاسے کھوہ لینے نوں ایتھے، گل نہ جانن بھیڑی بندے۔ ہاسے کھوہ لیون نوں ایتھے، یاد نہیں ہے ہر روز بھول جاتے ہو۔ میں جی کوئی نہیں بھل گیا جناب، تہانوں میں یاد رکھیا ہویا اے۔ تہاڈی اک گل مینوں بڑی یاد اے، لیکن میں اوہ گل اودوں براڈ تے نہ کر سکیا۔ تے تسی ساڈے جناب یاد ہو، ساڈی تسی براڈ تے آؤندے ہو، اسی تہانوں جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ اور ایہدے تہاڈے واسطے اک شعر وی میرے کول اے، اوہ وی میں تہانوں سنا دیواں، اور شعر سن کے تسی لطف اندوز ضرور ہو جانا۔ میں بوہے تے آئے دی بے قدری کر نہیں سکدا، عزت نال بٹھا لینا واں چاہے دکھ وی ہووے۔ اپنے بوہے آئے دی میں آس تروڑ نہیں سکدا، بھاویں جے آئے اوہنوں میں خالی موڑ نہیں سکدا۔ کوئی وی ہووے میرے بوہے نوں کھڑکاون والا، میرا کم اے کھول کے بوہا جی آیاں نوں آکھاں۔ تہانوں جناب جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ مشتاق احمد یوسفی صاحب، کیسے ہو بتاؤ؟ حافظ ناصر صاحب بالکل ٹھیک نیں۔ ثقلین صاحب، اللہ پاک کا شکر ہے کہ آپ سنائیں، خیریت سے ہیں؟ جناب ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ جناب۔ حافظ دی گل نوں کوئی دل تے نہ لے جاوے۔ بھائی جان، حافظ ناصر کا کمنٹ پڑھ لیں، وہ بار بار پوچھ رہا ہے کہ اپنا کیا حال ہے آپ کا۔ میرا حال جی بالکل ٹھیک ہے۔ انکل واج مار کان ہاتھ پر رکھ کے۔ کان ہاتھ تے رکھ کے میں واج ماردا ہاں جناب، لیکن واج پہنچنی کوئی نہیں۔ لگتا ہے آج عباس بھائی کو شاعری ختم ہوگی۔ عباس بھائی دی شاعری جناب، ایس عباس بھائی کو شاعری ختم نہیں ہون والی عباس بھائی۔ حافظ ناصر صاحب، آپ مینوں پتھر مار دیوے۔ فیر ناصر صاحب، آپ کا میں بہت مشکور ہوں۔ پریتم کمبوج صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو۔ اور میری مسز آپ کو دیکھ رہی ہے۔ سلام بھابی جی۔ بے حد شکریہ جناب، پورے خاندان سانوں ویکھ رہے نیں۔ فیملی براڈ ہوندی اے اور اس تے دھیاں بھیناں وی ویکھدیاں پئیاں ہوندیاں نیں اور میرے تسی ویر وی ویکھدے پئے ہو۔ اس تے غیر معیاری گفتگو ساڈی نہیں ہونی۔ غیر معیاری گفتگو کراں گے نا تے فیر اک تے بندے نوں پتہ چل جاندا اے کہ ایہہ کتنا گیانی اے، ایہنوں کتنا گیان دتا ماں باپ نے، کتنا کو ایہنوں پڑھایا لکھایا اے، تے دوسرا پتہ چلدا اے کہ جناب، کیونکہ بچے تے ڈنگر وی پیدا کر لیندے، انہاں دی تربیت کرنا ایہہ اوکھا کم اے۔ سوچاں فکراں ساریاں بھلی پے گئیاں۔ میں اک نا جیہڑی بھابی جی ہوری ہن، انہاں دی نذر اک غزل میں کر رہیا، اوہ سنسن تے انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہوسن۔ ضرور سن لینا تسی وی، باقی دے لوگ وی۔ اک غزل بھابی جی ہوراں دے نام۔ تے لکھیا جی، مائے نی میں جھلا بیٹھا تیری مت بھلا، مائے نی میرا خویش قبیلہ پٹھے راہ پیا، مائے نی مینوں چھڈ گئے میرے سکے بھین بھرا، مائے نی میرے سکدے رہ گئے مل ورتن دے چاء، مائے نی اج ویراں دتے سکے ویر کہا، مائے نی اج میرے دل نوں پیندے ہر دم گھاء، مائے نی مینوں کرنا پے گیا پیڑاں نال نبھاء، مائے نی میرے گھر نوں دتی اگ شریکاں لا، مائے نی میرے سجناں دتی میری دھوڑ اڈا، مائے نی میرا ہسدا وسدا جھگا اجڑ گیا، مائے نی میرا حرص ہنیری دتا لہو سکا، مائے نی اج لمیاں سوچاں دتا مار مکا، مائے نی اک واری مینوں میرے نال ملا، مائے نی دنیا وچ میرا بھرم گواچ گیا، مائے نی میرے ویہڑے مڑ کے پیار دی جوت جگا، مائے نی مینوں انگلی پھڑ کے سدھے رستے لا، مائے نی اک واری مڑ کے جیون چج سکھا، مائے نی طالب دی آ کے وگڑی کھیڈ بنا، مائے نی طالب دی آ کے دکھ دا دھوں ماہیا، کنھے اگ لائی میرے گلشن نوں ماہیا۔ ماہیا، دکھ دا دھوں ماہیا، کنھے اگ لائی میرے گلشن نوں ماہیا۔ اور ساون دیاں جھڑیاں نیں، سوچی جانا واں کیوں لگراں سڑیاں نیں، سوچی جانا واں کیوں لگراں سڑیاں نیں، کی حال بنا گئے نیں، عمر فقیراں دی جگراتے کھا گئے نیں۔ میری دل میرا دل چھو لیا ہے۔ جی، بے حد شکریہ پریتم کمبوج صاحب۔ جناب، ایہہ جیہڑیاں بولیاں نیں، ایہہ جیہڑی شاعری ہے، ایہہ سمجھن والے لوکاں واسطے تاں بڑا کجھ ہے، اور جیہڑا نہیں سمجھدا اوہدے واسطے الفاظ ہی نیں، ہور کجھ وی نہیں۔ تہاڈے دل تے گلاں لگیاں، دو چار ماہیے وی سنو۔ پریتم کمبوج، نمستے، نمستے، نمستے جناب بھابی جی کو۔ بھابی جی نوں حافظ صاحب نمستے آکھدے پئے نیں جی۔ محمد ثقلین صاحب جی، پریتم کمبوج صاحب کی فیملی کو السلام علیکم۔ جی، پریتم کمبوج the family نوں سلام پیش کردے پئے ثقلین صاحب، تہاڈا بے حد شکریہ۔ ماہیے دو چار سنو، بڑے بامقصد ماہیے نیں۔ دکھ دا دھوں ماہیا، کنھے اگ لائی میرے گلشن نوں ماہیا۔ اور ساون دیاں جھڑیاں نیں، سوچی جانا واں کیویں لگراں سڑیاں نیں، سوچی جانا واں۔ کوئی روح بات کی شاعری ہے تو سنا دو۔ کی آکھدے پئے او جناب؟ مینوں رانا صاحب دی ایہہ ذرا میننگ کر کے دسیا اردو دے وچ۔ فیاض عطاری صاحب کی آکھدے پئے نیں؟ رانا صاحب، رانا شفیق صاحب کی فرما رہے نیں؟ کوئی روح بات کی شاعری ہے تو سنا دو۔ جناب، ماہیے دو چار نیں تے اتنے چر ایہہ مینوں میننگ کر کے دسدے نیں، مینوں سمجھ آئی تہاڈا کمنٹ آؤندا تے میں جناب اس پاسے آ جاواں گا۔ رانا صاحب، تہاڈا بے حد شکریہ۔ کی حال بنا گئے نیں، عمر فقیراں دی جگراتے کھا گئے نیں۔ عمر کھپائی اے لفظاں دی رانی، تاں شکل وکھائی اے۔ عمر کھپائی اے لفظاں دی رانی، تاں شکل وکھائی اے۔ روح بات کی شاعری۔ جی، میں بالکل تہانوں اسے پاسے لیا رہیا ہاں۔ اور جیہو جی تسی شاعری آکھو گے جناب، میں تہانوں سناون واسطے تیار۔ ابیات اگر آکھو، میں ابیات شامل کرنا، اور ابیات جیہڑے نیں، آپ نے پنڈا دیا۔ سیوک سنگھ کی فرما رہے نیں جی؟ سیوک سنگھ دا وی مینوں دس دیویا جے۔ رانا صاحب، روہی، روہ، بالکل جی، میں روہ دی شاعری تہانوں سنائینا۔ نسبت دی اک گل سندے چلو، نسبت دی۔ نسبت دی گل سندے چلو۔ عالم ارواح دے وچ میں سوچی جانا میں کیہڑے پاسوں شروع کراں۔ بہرحال نسبت توں شروع کردے ہاں۔ راوی دریا ساریاں ویکھیا ہویا، جدوں ماردا ہے بڑکاں، جدوں ماردا ہے شوکراں، اودوں ہر شے بند۔ زینتھ جناب، کہاں سے ہو؟ میں جناب ساہیوال منٹگمری توں ہاں، ساہیوال منٹگمری، پنجاب، پاکستان۔ اپنے پنڈ دی گل بات سناؤ سے، واگ سنگھ کہہ رہا ہے، اپنے پنڈ دی گل بات سناؤ۔ ساڈے پنڈ دی گل بات جناب وی لاگ بنے ہوئے نیں، تسی ضرور ویکھ لینا۔ میں انڈیا سے ہوں بھائی جی۔ جی، تہانوں اسی ویلکم آکھنے آں۔ چڑھدے پنجاب توں ساڈے نال کافی سارے جناب دوست نیں ساڈے نال آئے۔ اپنے پنڈ دے بارے، ایہہ سیوک سنگھ، ساڈا پنڈ جیہڑا ہے نا جی، ایہہ وی لاگ لگے ہوئے نیں، تسی وی لاگ ویکھ لینا۔ اور شاعری میرے کول ہے تے شاعری تہانوں سنانی، تسی لطف اندوز ہو جاؤ گے۔ چھوٹی شاعری ہوئے گی دو الفاظاں دی، اور اوہدے وچ بڑا وڈا لاجک ہوئے گا۔ ایہہ مینوں نام وی ذرا دس دینا، انڈیا توں جیہڑے آئے نیں بیلی، ساڈے سجن تشریف لے کے آئے نیں انڈیا توں، ایہناں دا نام مینوں ضرور دس دینا۔ سیوک سنگھ جی، پہلا شعر میں تہاڈے لئی بھیج رہیا واں اور ایہدے تے ضرور غور کرنا۔ رانا صاحب، تسی وی کہ جگ دے پالن ہار دی اپنی مرضی ہے، جیہنوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ میں نسبت دی گل تہانوں سنانا چاہ رہیا۔ راوی دریا جدوں چڑھدا ہے، فضل گیم، فصل کیویں نیں؟ فصل جناب بڑے سوہنے نیں ساڈے کول فصل۔ ایہہ تہاڈے چڑھدے پنجاب رنگے تے نہیں نیں، لیکن سوہنے نیں۔ چڑھدے پنجاب دیاں گلاں سانوں پریتم کمبوج ہوراں نے دسیاں نیں، اور چڑھدا پنجاب، اسی اوہناں نوں سلیوٹ پیش کرنے آں۔ محبتاں وی اوتھے وادھو نیں اور تہاڈے کول وسائل وی وادھو نیں۔ تہاڈے نال جیہڑی تہاڈی اپنا قانون نافذ کرن والے ادارے نیں، اوہناں نے تہاڈے نال صحیح تعاون فرمایا۔ رمضان المبارک بھائی جی، تہانوں وی مبارک ہووے جناب۔ تہانوں جی آیاں نوں آکھنے آں، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ ایہہ مینوں نام دی سمجھ نہیں آ رہی۔ زینٹا، کی نام ہے اپنا؟ فیاض عطاری صاحب، دسیا جے۔ مجھے تو خود نام کی سمجھ نہیں آ رہی۔ نام لکھ کے بھیج دینا بھائی صاحب، جیہڑے انڈیا توں ساڈے نال نویں دوست آئے نیں۔ براڈ نوں لائک we کر دیو تے ایہنوں چینل نوں سبسکرائب کر لینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وزٹ کر لینا، اوہ اردو لینگویج۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، ہم آپ کے بھائی ہیں جی۔ جی بسم اللہ کراں جی پریتم کمبوج۔ جی، آپ کی سائز بہت خوب، شاعری بہت خوب جناب۔ سیوک سنگھ جی، تہاڈا شکریہ۔ کنوں والا وی لاگ ضرور دیکھنا، وہاں جناب محترم مکرم حافظ ناصر آپ کو نظر آئیں گے۔ بالکل جناب، کنوں والا تسی ضرور وی لاگ ویکھ لینا۔ پریتم کمبوج آکھدے پئے نیں کہ میری کیسا لگا؟ تسی کی، پگڑی کیسی، پگڑی دی گل کردے پئے، بڑی خوبصورت ہے جناب۔ یوسف خان، جی آیاں نوں آکھاں یوسف خان تہانوں، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے رمضان المبارک دا صدقہ تہاڈے سب دکھ درد تکلیفاں دور ہو جاون۔ واہ جی واہ، کیا بات ہے حافظ ناصر صاحب۔ محمد ثقلین آکھدے، پریتم کمبوج صاحب، میں تاں نسبت دی گل سناؤں۔ یوسف خان، نسبت دی گل سنیا ہے تے غور ضرور کرنا ہے، اور چنگی لگے تے چینل نوں سبسکرائب کر لینا۔ تے انشاءاللہ تعالیٰ صبح سارا دن براڈ ہوندی ہے، جس ٹائم ٹائم لگے فیر تشریف لے آنا۔ اک راوی دریا وچ اک رکھ ہے، اک بیڑی ہے۔ رکھ ڈبیا جاندا ہے، بیڑی تری جاندی ہے۔ جدوں رکھ نے ویکھیا کہ بیڑی تے میری ذات اک ہے، بھئی ایہہ وی لکڑ تے میں وی لکڑ، میں ڈبیا جانا، ایہہ تردی جاندی ہے، آخر ایہہ مسئلہ کی ہے؟ اوہنے رکھ نے بیڑی تے سوال کر دتا۔ جیہڑا اوہنے سوال کیتا جیہڑا بیڑی نے جواب دتا، اوہ ایہناں شعراں وچ ہے۔ سن کے تے جناب لطف اندوز ہو جانا کہ رڑھدے جاندے درخت نے پچھیا بیڑی کولوں، رڑھدے جاندے درخت نے پچھیا بیڑی کولوں، اڑیے مینوں ایہہ راز دی گل دس دے۔ آپاں دوواں دی ذات اک بھاویں، کاہنوں گھوردی اے، مینوں چھل دس دے۔ نی توں تاں لکھاں نوں جانی اے پار لے کے، اڑیے مینوں وی ترن دا ول دس دے۔ توں تاں لکھاں نوں جانی اے پار لے کے، اڑیے مینوں وی ترن دا ول دس دے۔ توں تاں روز کنارے جا لگنی اے، میں نہیں اپنا آپ بچا سکدا۔ قسمت وچ کتھوں نے ول پے گئے، نہیں سمجھ تقدیر دی چال سکدا۔ تے اگوں بیڑی بولی رکھ تائیں کہ تیری سمجھ چ راز ایہہ آیا ای نہیں۔ اجے تائیں تینوں نہیں خریدیا کسے جھلیا، آرے تھلے توں سر اجے ڈاہیا ای نہیں۔ اجے تائیں تینوں نہیں خریدیا کسے جھلیا، آرے تھلے توں سر اجے ڈاہیا ای نہیں۔ تے تیرے سینے وچ کل کوئی اتریا نہیں، تے تیسے نال توں اجے ٹکرایا ای نہیں۔ کیڈا ترن دا شوق اے، شرم تے کر، تینوں ہتھ کاریگراں نے لایا ای نہیں۔ کیڈا ترن دا شوق اے، شرم تے کر، تینوں ہتھ کاریگراں نے لایا ای نہیں۔ اجے تائیں توں نہیں ہویا کسے دا، اجے ملیاں تینوں سزائیں کوئی نہیں۔ ساری عمر کھاویں گا توں دھکے، اکو وجہ اے تیرا جو سائیں کوئی نہیں۔ ساری عمر کھاویں گا توں دھکے، کیوں جو سائیں سر تے ہوون تاں کھلے نہیں لگدے، آقا دے کملے وی جھلے نہیں لگدے۔ تے جیہڑے نے کمی آقا دے ناصر، کدی دنیا داراں دے تھلے نہیں لگدے۔ جیہڑے نے کمی آقا دے ناصر۔ جیو جی جناب، شاعری ہے، قبول کر لینا۔ واہ، بیوٹیفل محمد علی۔ جناب تہاڈا بے حد شکریہ، پریتم کمبوج صاحب تہاڈا شکریہ۔ یوسف خان میرا خیال ہے چلے گئے نے۔ یوسف خان صاحب تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ تے تسی ایہہ رات 9 وجے براڈ ہوندی اور دن نوں جناب 9 کو وجے کو براڈ لے کے میں فیر تہاڈی خدمت وچ حاضر ہو جانا۔ جی ڈیمانڈ آ رہی ہے جی۔ کس گل دی ڈیمانڈ آ رہی جناب؟ تسی ضرور دسو، میں تہاڈی ڈیمانڈ پوری کرن واسطے جناب حاضر ہاں۔ پریتم کمبوج صاحب، اسے واسطے پہلی گل تے ایہو سوچن والی ہے، مقصد کی ہے ساڈا ایتھے آون دا؟ اور سوں کے رات گزارن والا کی جانے، روون دی کی چس آؤندی اے رات ڈھلے، روون دی کی چس آؤندی اے رات ڈھلے۔ ایتھے وڈی ایہہ وی اک رکاوٹ اے، راہی کجھ سجاکھے رستہ انھا اے، راہی کجھ سجاکھے رستہ انھا اے۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ جتنے کہ بعد میری، ہائے ہائے، کمال آس جی، ماشاءاللہ جی، فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ جناب۔ گاڈ بلیس you Pritam Kamboj جی۔ پریتم کمبوج، کی ڈیمانڈ آ رہی ہے جناب؟ ڈیمانڈ دی تسی گل کرو، میں تہاڈی ڈیمانڈ پوری کرن واسطے کوشش کراں گا کہ میں کر سکاں۔ اور مت کسے نوں کوئی دیوے کی بلیا، ایتھے سارے اک دوجے دے کانے نے۔ مت کسے نوں کوئی دیوے کی بلیا، ایتھے سارے اک دوجے دے کانے نے۔ اور اس وچارے بے تفصیرے ملزم نوں ویلے دی تفتیش نے مجرم کر چھڈیا، ویلے دی تفتیش نے مجرم کر چھڈیا۔ ایہہ پہلے ممی پاپا کو بچے کے پاکستان گرودوارا صاحب درشن۔ اچھا جی، سیوک سنگھ آکھدے پئے نے جناب، کوئی گرودوارے دے بارے گل پئے کردے نے۔ تہاڈی وساکھی آ رہی جیہدے وچ جناب پریتم کمبوج انڈیا توں پاکستان آ رہے نے، ساڈے نوں ملن واسطے آ رہے نے، اور تسی اسے چینل، پنجابی وسیب یوٹیوب چینل توں تسی اوہ اپنا ویکھ سکو گے۔ وساکھی دا، جیہڑا تہاڈا وساکھی ہوندی ایتھے، اوہ وی تسی ویکھ سکو۔ حافظ ناصر صاحب، میں ناراض ہونے والا آدمی نہیں ہوں، آپ میرے بھائی ہیں۔ جناب، جیہڑے محمد ثقلین صاحب نے، ایہہ بہت اچھے انسان نے۔ میری ایہناں نال گل بات ہوئی تے جناب، سارے میرے واسطے تسی بھائی ہو، اچھے انسان ہو۔ کہ اما کی آکھدے پئے نے رانا صاحب، کی فرما رہے نے جناب؟ امارتا پریتم کی شاعری سنا دو جناب برو۔ بالکل جناب، میں جناب تہانوں شاعری جیہڑی میرے کول ہے، میں تہانوں سنا دینا۔ آپ میرے لالا ہو مشتاق بھائی۔ بالکل جی، خبرے کی وجی ہے تیرے طالب نوں، بیٹھا زبراں زیراں سوچی رکھدا ہے، بیٹھا زبراں زیراں۔ پریتم کمبوج، تسی کی آکھدے پئے جناب، ضرور دس دینا۔ جیہڑا خوف زدہ رکھدا ہے لوکاں نوں، اوہدے اندر خوف دا ڈیرا ہوندا ہے، اوہدے اندر خوف دا ڈیرا ہوندا ہے۔ اک میں غزل پڑھوں ہاں تے غزل اتے تساں خیال کرنا ہے جناب۔ نہیں آ رہے پریتم کمبوج، بیساکھی جے بعد آئیں گے۔ کیوں جناب، اوہ آ کیوں نہیں رہے؟ ایتھے حال پاکستان وچ ہل ہل پئی ہوئی کہ پریتم کمبوج آ رہے نے۔ امریتا پریتم کی شاعری۔ جناب، میرے کول جیہڑی شاعری ہے رانا صاحب، میں اوہی سنا سکنا۔ میں ہوں سونا اور صوفہ جلدی اٹھنا ہوندا اے۔ بالکل جناب سیوک سنگھ جی، تسی بالکل سوں سکدے او براڈ، کوئی وی ضروری نہیں، تہاڈا آرام ضروری۔ آج آکھاں وارث شاہ نوں کہ توں قبراں وچوں بول۔ ایہہ جناب بابے دی شاعری اے، بابا غلام حسین قادری دی، اور بہت بڑے شاعر نیں، میرا اوہناں نوں سلیوٹ اے جناب۔ اچھا، ایہہ اوہدی شاعری نہیں، اوہ دوسری اوہناں دی شاعری اے، بابے دی، بابا غلام حسین دی دوسری شاعری اے کہ اٹھ شاہ حسینا ویکھ لا، اسی بدلی بیٹھے بھیس۔ اج آکھاں وارث شاہ نوں کہ توں قبراں وچوں بول، اج کتاب عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ اک روئی سی دھی پنجاب دی، توں لکھ لکھ مارے وین۔ اج لکھاں دھیاں روندیاں، توں وارث شاہ نوں کہن۔ آ درد منداں دے دردیا، آ تک اپنا پنجاب۔ اج بیلے لاشاں وچھیاں تے لہو دی بھری چناب۔ کسے نے پنجاں پانیاں وچ دتا زہر رلا، تے اوہناں پنجاں پانیاں نے دتا دھرت نوں پانی لا۔ اوہناں پنجاں پانیاں نے دتا دھرت نوں پانی لا۔ جناب پریتم کمبوج آپ کو بھیجی تھی۔ اچھا جناب، نہیں، امریتا پریتم کی ہے۔ بالکل جی، ایہہ امریتا پریتم دی اے۔ میں اوہ آکھ رہیا سی، میں تھوڑا جیہا مطلب ڈاؤٹ ہو گیا مینوں۔ اوہ دوسرا غلام حسین قادری صاحب دی شاعری اے کہ اٹھ شاہ حسینا ویکھ لا، اسی بدلی بیٹھے بھیس، ساڈی جند نمانی کوکدی، اسی رل گئے وچ پردیس۔ اوہ جناب اوہناں دی شاعری اے تے اوہ میں ذرا ایہہ ہکے زمین وچ اے، اس واسطے میں اوہ بھل گیا۔ سیوک صاحب آکھدے پئے نیں، صوبہ پشتون برا چہرہ ہوندا، پاؤندا ہوندا۔ واہ جی واہ، کیا بات ہے محمد علی شوکت صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور میرے کول جیہڑی شاعری اے، میں تہانوں اوہ سنا سکاں گا۔ میرا مطلب اتنی شاید میں اک میں غزل پیش کر رہیا، غزل اتے تسی توجہ دینی اے اور تہانوں غزل لطف اندوز کرے گی انشاءاللہ۔ اک پہلے شعر سن لوو، مڑ بعد وچ تماشا لگدا اے کہ باندر بکرا ونجھلی جھولا جوڑ تماشا ویکھے۔ باندر بکرا ونجھلی جھولا جوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اور اس توں پہلے آپاں دوویں راہ وکھرے کر لئیے۔ بکرا باندر ونجھلی جھولا جوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اور اوہنوں آکھو ونجھلی دی آواز تے مست نہ ہووے۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اور اس توں پہلے آپاں دوویں راہ وکھرے کر لئیے۔ اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ اور چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا۔ مینوں لگدا یار تماشا لگے گا۔ چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا۔ مینوں لگدا یار تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں۔ لگدا اے گھر توں باہر تماشا لگے گا۔ لگدا اے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ تیرے ہتھوں روز تماشا بننے۔ اور اک شعر جیویں ضمن وچ آ گیا اے، میں پیش کردا، آج درجہ توں باہر تماشا لگے گا۔ بالکل جی، باہر تماشا لگ چکا اے۔ بابا جی ہوری وی آ گئے نیں۔ بابا محمود بیٹھا جناب میرے کول ہی۔ واہ جی واہ، کمالاں ہو گیا۔ شعر ویکھیا کہ بول کے جیہڑا سچ گیا ایں صدقہ دیویں۔ حافظ ناصر، تیری نذر اے۔ بول کے جیہڑا سچ گیا ایں صدقہ دیویں، بھلیا مڑ اج بچ گیا ایں صدقہ دیویں۔ اور میں تاں اکھ نال شہر اجاڑ کے لنگھ جانا واں، توں اکھاں نوں جچ گیا ایں صدقہ دیویں۔ اور تیرا پھکا مار کے میں تاں دنیا چھڈوں پھردا ساں، مہریا مینوں پچ گیا ایں صدقہ دیویں۔ تیرا پھکا مار کے میں تاں دنیا چھڈوں پھردا ساں، مہریا مینوں پچ گیا ایں صدقہ دیویں۔ پیچھے سے آواز آ رہی تھی بابے کی۔ آواز، بابا آ گیا جناب، بابا میرے کول۔ واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب۔ جناب، میں براڈ پر آخر تک رہوں گا۔ ثقلین صاحب، میں تہاڈا شکر گزار ہاں۔ اور شعر سنیا اے، اگے وی سنیا شعر تساں، میں فیر پڑھنا چاہ رہیا۔ بڑے قدر شناس لوک تشریف فرما او کہ جناب، جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ اسیں ہتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ اور ساڈا رہیا دشمن جو گواڈ متھا، کوکاں کون سندا؟ ساڈا رہیا دشمن جو گواڈ متھا، کوکاں کون سندا؟ نت سن لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ نت سن لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ اور اسیں چوراں دے ڈرے ہوئے وڑے چوکیداراں دے گھر۔ اسیں چوراں دے ڈرے ہوئے وڑے چوکیداراں دے گھر۔ اگوں چوکیدار کوکن، سانوں چور پے گئے، سانوں چور۔ بابا جی، کیمرے کے سامنے آؤ۔ رانا شفیق صاحب جناب آکھدے پئے نیں کہ بابا جی کیمرے دے سامنے۔ لو جی، بابا جی ہوری کیمرے دے سامنے آ گئے نیں۔ تھوڑا جیہا ایں ہو کے مڑ تسیں سامنے آ جاؤ۔ لو جناب، ایہہ بابا جی، کیا بات ہے، کیا بات ہے۔ سپیکر صاف کیا، کیا بات ہے۔ سناؤ ہار بھی گیا۔ کی آکھدے پئے او جناب؟ سکلن صاحب، بابا جی نے افطاری کا ٹائم پکا جاگ لی، لائیو ہیں اس لیے۔ اچھا جناب، ایسا چوکیدار دے گھر، ہاں جی، چوکیدار دے گھر، چوکیدار کوکن۔ اک شعر میرے آ گیا ذہن، بابا سنسیں کہ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ اور فصل پکی ڈنگوری پور کے اس تے، کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ اور مڑے جد گھر نوں پیو دے کول سچیاں ہون دی خاطر، بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ بھرا نوں کھوہ دے وچ سٹ کے۔ بنی ہوئی اے کیویں قطار پتہ اے سانوں۔ بنی ہوئی اے کیویں قطار پتہ اے سانوں۔ اک انار تے 100 بیمار پتہ اے سانوں۔ ایہہ کیہڑی کوئی پہلی وار اے پتہ اے سانوں۔ اوہدی جت تے ساڈی ہار اے پتہ اے سانوں۔ اوہدی جت تے ساڈی ہار اے پتہ اے سانوں۔ اور گل اتنی اے ساڈا بیلی اے اوہ نہیں تے۔ گل اتنی اے ساڈا بیلی اے اوہ نہیں تے، اوہدا جیہو جیہا ویہار اے پتہ اے سانوں۔ اوہدا جیہو جیہا ویہار۔ بابا جی، میں تو کہہ رہا تھا کہ آپ نے پکوڑے سموسے زیادہ افطاری کے ٹائم کھا لیے، اس لیے نہیں آیا آپ، نہیں آیا آپ۔ جناب، بابے نے پکوڑے سموسے دے نیڑے ای نہیں لگیا بابا۔ بابا کوئی نہیں پکوڑے سموسے کھا رہے۔ واہ جی واہ۔ گل اتنی اے ساڈا بیلی اے، ساڈا بیلی اے اوہ نہیں تے، اوہدا جیہو جیہا ویہار اے پتہ اے سانوں۔ اک مجبوری اجیہی ساڈے کھور پئی اے، نہیں تے اوہ جتنا ہوشیار اے پتہ اے سانوں۔ پریتم کمبوج جا رہے ہو جناب؟ پریتم کمبوج، بائے بائے جی۔ جی بائے بائے جی، گاڈ بلیس you جناب، بے حد شکریہ تہاڈا، تسیں ساڈی براڈ تے رکے رہے، کافی ٹائم تساں دتا۔ ساڈے کول وی براڈ the time باقی تھوڑا ای رہ گیا۔ مجھے نیند آ رہی ہے۔ جناب، تہانوں اسیں ویکھاں گے تہانوں کتھے جا کے نیند آندی اے۔ ایہہ جناب، اسیں جدوں براڈ توں ہٹنا اے نا، اودوں ویکھنا اے کہ تسیں کیہڑی جگہ تے جا کے ستے پئے او۔ بعض اوقات تسیں کسے براڈ تے جا کے سوں جاندے او۔ کمنٹ بھائی جان چھوڑ دیا آپ نے۔ کمنٹ میں نہیں چھڈدا جناب، کمنٹ تہاڈے میں شامل کر رہیا جناب۔ لاکھ چوکیدار ہیں بھائی ساتھ جان، پھر بھی پاکستانی عوام کو چور پے گئے۔ ہاں جی، سانوں چور پے گئے۔ جدوں بھار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ ایہہ اپنی مٹھی ٹور اے، نہیں تے چور کتھے کوئی پونے آن جناب۔ اسیں مٹھی ٹور پے گئے، اس واسطے چور پے گئے نیں سانوں۔ اور تیلا تیلا کر چھڈیا ای، چنگا حیلہ کر چھڈیا ای۔ تیلا تیلا کر چھڈیا ای، چنگا حیلہ کر چھڈیا ای۔ میں مدعی ساں، مینوں مجرم یار وکیلا کر چھڈیا ای۔ میں مدعی ساں، مینوں مجرم یار وکیلا کر چھڈیا ای۔ اک انار تے 100 بیمار پتہ اے سانوں۔ اک انار تے 100 بیمار، جناب، اوتھے گل کھڑی اے۔ اک انار تے 100 بیمار پتہ اے سانوں۔ ایہہ کیہڑی کوئی پہلی وار اے، پتہ اے سانوں۔ اوہدی جت تے ساڈی ہار اے۔ پتہ اے سانوں۔ گل اتنی اے، ساڈا بیلی اے اوہ، نہیں تے اوہدا جیہو جیہا وپار اے، ویہار اے، پتہ اے سانوں۔ اک مجبوری اجیہی ساڈے کھور پئی اے، نہیں تے اوہ جنا ہوشیار اے، پتہ اے سانوں۔ میرے برادر جی، نیند ہم اب کسی براڈ پر نہیں جانے والے۔ بالکل جناب، تسی سوں سکدے او، تسی براڈ تے وی جاؤ تے جناب تسی ساڈے بھائی ہو، ساڈے کوئی تسی پابند نہیں ہو، اور کوئی وی بندہ پابند نہیں ہے۔ جنہوں نیند آ رہی ہووے یا جیہڑا براڈ چھوڑ کے جا رہیا ہووے، دس کے ضرور جاوے تاکہ ساڈا انتظار نہ بنیا رہوے۔ اک انار تے 100 کھلاڑی، عطاری بھائی۔ کجھ تے غرضاں دا سودا ہے اج دی یاری۔ ہم سونا ہے جی۔ بالکل جی پریتم صاحب، تسی سوں جاؤ۔ کجھ تے غرضاں دا سودا ہے اج دی یاری، کجھ لوڑاں دا کاروبار ہے، پتہ ہے سانوں۔ کوئی لوڑاں دا کاروبار ہے، پتہ ہے سانوں۔ اور کیوں نہ دسیے جے کوئی پچھن والا ہووے، جیہڑا روحاں نوں آزار ہے، پتہ ہے سانوں۔ انساناں دے تن وی رت نچوڑی جنے، انساناں دے تن دی رت نچوڑے جیہڑا، ایتھے اوہی ساہوکار ہے، پتہ ہے سانوں۔ اور کتن تائیں چپ رہواں گے پیڑاں سہہ کے، ایہہ رونا دھونا بیکار ہے، پتہ ہے سانوں۔ جیندے کول نیں چور اچکے اٹھدے بہندے، جیندے کول نیں چور اچکے اٹھدے بہندے، اوہ وستی دا سردار ہے، پتہ ہے سانوں۔ اوہدی مرضی ہے جو کجھ وی آکھی جاوے، ساڈے سر تے جتنا بھار ہے، پتہ ہے سانوں۔ گلشن وچ خزاں دے راج نوں مدت ہوئی، گلشن وچ خزاں دے راج نوں مدت ہوئی، جنہاں لوکاں لئی بہار ہے، پتہ ہے سانوں۔ جناب رانا شفیق صاحب، تہاڈا بے حد شکریہ۔ ڈاکٹر صاحب، تسی ساڈی براڈ تے رکے ہوئے ہو اور بڑی وڈی شخصیت نیں جناب۔ جس دھرتی رجواں ٹکر کھاندے نیں، جس دھرتی دا رجواں ٹکر کھاندے نیں، مزدور۔ مینوں نا فیاض عطاری صاحب اردو چ لکھ کے بھیجو نا، ایہہ گل بڑی کم دی ہونی نے، ایہہ پکی ٹھکی گل ہے، کیونکہ رانا صاحب اک شاعر بندے نیں، اور جیہڑا شاعر ہوندا ہے شعور وچوں پیدا ہوندا ہے۔ اور میں جناب شاعراں دی بڑی دلوں قدر کرنا، کیونکہ ایہہ الفاظاں دا جیہڑا چناؤ کردے نیں، ایہہ ایہناں تے الہام ہوندے نیں۔ ایہنوں تسی مینوں میننگ کر کے دے دیو نا، تاکہ میں ایہنوں شامل کر سکاں۔ شاید اس طریقے میں ایسا نہ ہووے کہ اوہناں دے میں شعر دی کوئی میرے کول بے ادبی ہو جاوے۔ اور جیہڑے شعر ہوندے نیں پتراں دی طرح ہوندے نیں، تے بندے پتراں دے مگر قبیلے چھڈ دیندے نیں، تے فیر براڈ کیہڑی شے ہے؟ اس واسطے تسی مینوں میننگ کر کے دے دینا۔ تہاڈا بے حد شکریہ۔ عطاری بھائی، آپ بھی براڈ پہ ہوتے ہیں کیا؟ مجھے تو اب پتہ چلا۔ بھائی جان حافظ ناصر پہلے ہمیں مذاق کر کے بعد میں پوچھتے ہیں کیسے ہیں آپ؟ واہ جی واہ۔ بھائی صاحب، میں مذاق نہیں کرتا۔ محمد علی بھائی، تہاڈی نذر شعر ہے کہ دل برائے فروخت، قیمت اس کی دو میٹھے بول۔ اتنے بول چھڈے نیں جناب میٹھے بول، اجے تک برائے فروخت لائی بیٹھے ہو۔ بھائی صاحب، مجھے بھی الہام ہوا ہے، سناؤں؟ جناب بالکل سنا دیو۔ بھائی مذاق نہیں کرتا، جگتیں لگاتا ہے۔ اچھا، جگتیں لگاتا جناب۔ میں رانے صاحب دے شعر نے لوٹ کے آؤنا۔ اوہ میرا خیال ڈیلیٹ ہی کر گئے نیں۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو جناب، بے حد شکریہ۔ ساڈے کول 7 منٹ ٹائم ہے اور 7 منٹ ٹائم اساں بابے نوں دینا۔ بابے کول کچھ نہ کوئی سننا ہے۔ تے جناب رانا صاحب نے تو شعر ہی ڈیلیٹ کر دیا ہے۔ فیاض عطاری صاحب، اوہناں نے شعر ڈیلیٹ کر دتا، شاید اوہناں نوں میری کوئی گل بری لگ گئی ہووے۔ بہرحال مینوں نا جس طریقے پڑھنا آ رہیا سی، اس طریقے میں مناسب نہیں سمجھ رہیا سوں، تے اوہناں نے دوبارہ ہو سکدا بھیج دیون۔ کچھ تے گلیں باتیں توں لائیاں نیں پچھے لیکاں۔ بابا جی درود پاک سنا دیو۔ بابے دے میں حوالے مائیک کر رہیا جناب، تہانوں درود ہی سناوے گا۔ گلیں باتیں توں لائیاں نیں پچھے لیکاں، نسل تیری کی کرسی کیتے جدوں مخول شریکاں، نسل تیری کی کرسی کیتے جدوں۔ واٹس ایپ کر دوں گا جی، واٹس ایپ تسی جناب، تسی مینوں پچھلی واری شاعری واٹس ایپ کیتی، میں لکھ کے اپنی کتاب کاپی اتے اوہ فیر میں شامل کرن دی کوشش کیتی، تسی تشریف ہی نہیں لیائے۔ ہن کاپی میں برآمدے چ کاپی بیٹھک اے جتھے مہمان ٹھہرے ہوئے نیں، براڈ چھڈ کے میں جانا چاہ رہیا کہ اتھوں میں چک کے لیاواں۔ اور جیہڑیاں تسی اک گل سنائی سی کہ جیہڑیاں آپس دے وچ عورتاں بہہ جاندیاں نیں نا، ایہہ تہاڈے اپنے ہی کوئی گھر دا قصہ سی کہ وڈیاں بیبیاں دو بہہ گئیاں تے انہاں نے جیہڑیاں فیر گلاں کیتیاں سی تے انہاں نوں جس طریقے تساں شاعری دے وچ ڈھالیا اور جس طریقے رسی دے وچ پرویا، بہت اچھا لگا سانوں۔ اوہ تہاڈی گل بات بڑی اچھی لگی رانا صاحب، اور میرے کول لکھیاں ہوئیاں پئیاں نیں تے میں تہاڈی سماعتاں دی، مینوں نہیں سی اندازہ کہ تسی تشریف لے آوو گے۔ بہرحال تسی تشریف لے آئے تے انشاءاللہ تعالیٰ کل دی براڈ تے اگر تسی آؤ گے تے تہاڈی شاعری تہانوں سنا دتی جاوے گی۔ عابد لالو ماشاءاللہ باادب، باملاحظہ، ہوشیار تشریف لا رہے ہیں جناب شہنشاہ عابد لالو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گلیں باتیں توں لائیاں نیں پچھے لیکاں۔ بھائی جان بابے سے سن لیں الف، آ میرا ڈھولا۔ سننے آں، سننے۔ گلیں باتیں توں لائیاں نیں پچھے لیکاں، نسل تیری کی کرسی کیتے جدوں مخول شریکاں، اور آخر کتھے کرے گزارا عدل وچارا جتھے، آخر کتھے کرے گزارا عدل وچارا جتھے، سنیاں وی ان سنیاں ہوون مظلوماں دیاں چیکاں، سنیاں وی ان سنیاں ہوون مظلوماں دیاں چیکاں۔ اور ایسے کر کے ڈھاہ منی اے چھڈیا سارا جھیڑا، ایسے کر کے ڈھاہ منی اے چھڈیا سارا جھیڑا، کون کچہری جا کے بھگتے ساری عمر تریکاں، کون کچہری جا کے بھگتے۔ بابا توں شعر اتے غور نہیں دتا۔ ایہہ شعر جیہڑا ہے نا، ایہہ مٹی ہو گئے سارے شعر، کسے غور ہی نہیں کیتا۔ یار غور کر لو، میں پڑھنا لازمی ہے تاکہ ریکارڈ ہو جاسی، بعد وچ بچے پڑھسن کہ گلیں باتیں توں لائیاں نیں پچھے لیکاں، نسل تیری کی کرسی کیتے جدوں مخول شریکاں، آخر کتھے کرے گزارا عدل وچارا جتھے، سنیاں وی ان سنیاں ہوون مظلوماں دیاں چیکاں، ایسے کر کے ڈھاہ منی اے چھڈیا سارا جھیڑا، کون کچہری جا کے بھگتے ساری عمر تریکاں، کون کچہری جا کے بھگتے ساری عمر تریکاں۔ اور پیر نمانے ٹرنوں بہہ گئے، منزل ہتھ نہ آئی۔ پیر وچارے ٹرنوں بہہ گئے، منزل ہتھ نہ آئی۔ کیہڑی آس نویں دے پچھے اپنا آپ دھریکاں، کیہڑی آس نویں دے پچھے اپنا آپ دھریکاں۔ اور کتنے پنڈ مٹا چھوڑے نیں اپنی اپنی تھاں توں، کتنے پنڈ مٹا چھڈے نیں اپنی اپنی تھاں توں، کیہڑیاں حداں نیں الیکھیاں شہراں دے، کیہڑیاں حداں ٹپیاں نیں شہراں دیاں وسنیکاں۔ اور دنیاداری دے ایہہ کلیے بے شک دس نہ مینوں، دنیاداری دے ایہہ کلیے بے شک دس نہ مینوں، پیار دے وچ کدے نہیں چلیا تقسیماں تفریقاں۔ طالب سکھ سمیں دا ڈھل وی سکدا اے ایہہ ویلا، جے اوہ سوہنا سائیں چاہوے جنہوں سب توفیقاں، جے اوہ سوہنا سائیں چاہوے جنہوں سب توفیقاں۔ بابے دے حوالے میک کرنے آں، سنو جیہڑا کوئی سننا جناب بابے نوں۔ بھائی صاحب غوری میزائل چھوڑ رہے ہیں۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ جناب تہاڈا۔ تے اے بابا، تسی جانو، بابا جانے تے براڈ جانے۔ اللہ ہو سندا نے تے ذکر سندا نے، جیہڑی شے سننی ہے جناب سنو۔ تے مطلب براڈ دا میرا مکن والا۔ اللهم صل على سيدنا محمد وآله وعترته بعداد كل معلوم لك۔ أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه۔ يا حي يا قيوم۔ اللهم صل على سيدنا محمد وآله وعترته بعداد كل معلوم لك۔ أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه۔ یا حی یا قیوم۔ آمین۔ کردا اے۔ ایہہ دو ٹوٹے صرف۔ جیم جانے کہ جانی بیٹھو لک چھپ نیڑے، او لائیے بھا ویرے آؤندے، ویرے لانے نی کیہڑے۔ اکھیں دسدا جو نائیوں کہ لائے نی جھیڑے، کھولو گھنڈ وی موانے، ڈولا چھوڑو بکھیڑے۔ ایہہ حسانے تیرے دے لگی سانگ نیانے، ظالم بریوں قصائی چھک لائے اکانے۔ اگلے پھاٹے چماندے، سجے ہور کتے آنے، عاشق نیناں دے کٹھے، ڈولا تڑے پھوگیاں نی۔ کھے ختم نہ ہوندے درد منداں دے قصے، بھلا کون ونڈاوے دکھاں سولاں دے حصے۔ بمبڑ عشق دے بھڑکے، نیڑے کوئی وی نہ وسے، ڈولا باجھ توں ساڈے دردی کوئی نہ دسے۔ دال دل دیاں گلاں کینوں کھول سناواں، رلدے وچ پردیساں کونجاں وانگ کور لاواں۔ گوشے بیٹھے اکلے رو رو نیر وہاواں، لیلیٰ نام توں ساڈا ڈولا من پرچاواں۔ زال ذکر تیرے دے لگی پریت جھروکے، جدوں الست فرمایا ای ہوئیاں مست تدوکے۔ جگ شوق اوئے پرانے، نہیں گل اجوکے، ڈولا غیرو کی جانے، گجھی رمزو انوکھے۔ ریراہ والے ہوئے ڈھول ڈھول پکاراں، کیڈی مدت لائیو جانی موڑو مہاراں۔ روندے نینوں نمانے نت لینے تواراں، ڈولا باجھ توں ساڈے کون لیندا اے ساراں۔ زے زور نہ کوئے تیرے نال وے ماہے، کمبے تن من میرا ڈٹھی بے پرواہی۔ اساں جان پیارے تیتھوں گھول گھمائے، ویہڑے آ وڑ میرے، تیرا رب وے کرائے۔ سین سہرا نرالا بن کے رے باہر آیا، قطب یار دی صورت بن کے راہ وو وکھایا۔ من عرفاں دا ہادے ہادی راز او جتایا، جے میں میں وسیا تے تاں میں ڈھولن پایا۔ شین شر وسواساں چھٹی جان اساں، مخفی راز او جتائے، میرے مرازو توں آں۔ اگے باجھوں وسیلے لیندی نت میں سواں، ڈھولا بیڑے نہیں تردے، ونجاں باجھوں ملاں۔ سواد صاف کر ڈٹھا ہادی نظروں صفائے، کیتی دل میرے دے ہادی دوروں سیاہی۔ شیشہ صاف جا ہویا دسے غیر نہ کائے، ڈھولا نور وجہ اللہ چمکے آرے آرے جائے۔ زاد ضامن ہوویں ڈھولا دوہیں جہانیں، اگے باجھ توں ساڈے دھندے چھوڑو دتیاں نی۔ کملی جانو کہ مینوں غیر چھوڑو گیانی، ڈھولا ساریاں لجاں گل تیرے پیاں نی۔ توہ طورو نمانا کر کے باہووں ہکلی، سینے مار کے بیٹھا اے مالا عشق پتھلی۔ ہویا زخم کولا برچھی نیناں دی جھلے، پٹی بنھ دے وے ڈھولا رت رہے نہ ٹھلی۔ زوہ ظاہر ہویا عشقوں ایڈا پسارا، ہویا 14 وو طبقے تیرا نور لشکارا۔ سنیا حسن تیرے دا اساں شور و ککارا، ڈھولا عشق تیرے دا ونج پیا اے نغارا۔ عین عشق دے جیہڑے گل پئے نے اساڈے، ہاسے کن تھیں وو اگے، ہاسے کولوں تہاڈے۔ دتے عشق اچھلے ونج پیاں دراڈے، ڈھولا من آرزو اے وسیں کولوں اساڈے۔ غین غیر نہ جانے وسیں ہر دم کولے، تیری کھیڈ اسانوں کیڈے پائے نے رولے۔ کھیڈیں لکن چھپن ڈھولا میم دے اولے، کولے عمرو گزارے ڈھولا وسرے جو بلے۔ فے فکر اندیشے پیون خون و جگر دا، وچ ہجرو تیرے دے میرا تن من سڑدا۔ اوکھا پیون ہوندا کوڑا گھٹ وی صبر دا، ویہڑے آ وڑ میرے توں تاں سانجھا ایں ہر دا۔ کاف قول کر پورا جیہڑا آپ کیتوئی، الا انسان و سر اے فرماؤ دتوئی۔ ہن کیوں مکھوں چھپاویں ڈھولا غیرو جتوئے، ہن کیوں مکھ وے چھپاویں ڈھولا غیرو جتوئی۔ کاف کدیں تاں ڈھولا ساتھوں ہجارو ہٹاوو، پئی اے سک وی ملن دے، مینوں آ گل لاوو۔ لڑ تیرے میں لگے، مینوں چھوڑ نہ جاوو، سوہنا مکھڑا نورانی، مینوں آنو وکھاوو۔ لام لوکاں توں چورے راتیں ڈھولو ڈھونڈیندے، ڈھونڈاں جنگل بیلے، وتاں سادے میں مریندی۔ دساں نیڑے آ پئیاں بھلی باہرو بھلیندے، ڈھولا باجھو وسیلے، وتاں دکھ میں جھلیندی۔ السلام علیکم۔ جی جناب، تسیں بابے نوں سنے، بڑی داد مل رہی ہے جناب بابے نوں، حافظ ناصر صاحب، ماشاءاللہ جی، سبحان اللہ۔ اور عابد لالو، کیا بات ہے، کمالاں۔ فیاض عطاری صاحب آکھدے پئے، نور شاہ جناب، نور شاہ ٹی وی، ماشاءاللہ جی، سبحان اللہ۔ جاوید آئے نیں ساڈے نال نور شاہ توں، لائک کر دینا جناب جاوید بھائی، بے حد شکریہ تہاڈا۔ کافی داد جناب تہانوں بابے نوں موصول ہو رہی ہے۔ وعلیکم السلام بابا جی، بالکل جی، فیاض عطاری صاحب، تہانوں نیند آ رہی تے تسی جناب سوں سکدے ہو، اور اساں ویلا پورا کرنا ہے، ویلا پورا کرن توں بعد اسی سوں جانا ہے۔ نیند سانوں وی آندی ہے، لیکن تہاڈے ہوندیاں نہیں آندی جناب۔ تسی اگر میرے نال، جیہڑی میری یوٹیوب فیملی ہے، ایہہ ہووے تے جناب نیند بالکل نہیں آندی۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب سانوں سندے رہے، ویکھدے رہے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ شوکت صدیقی صاحب خطاب فرمائیں گے۔ اچھا، شوکت صدیقی صاحب، میرا خیال ہے بھائی محمد ثقلین صاحب چلے گئے نیں۔ جنہاں نوں نیند آوے، براڈ ضروری نہیں، تہاڈی نیند ضروری ہے، تسی اپنا نیند کر سکدے ہو۔ اور جنہاں نوں کوئی ضروری کم نیں، اوہ کر سکدے نیں۔ ایہدا واچ ٹائم پورا کرنا ہے پنجابی وسیب دا، تہاڈے تعاون نال ہی ہونا ہے۔ اس توں علاوہ خیال ٹی وی یوٹیوب چینل تے جناب ضرور وزٹ کرنا سارے دوست باجماعت اک واری۔ شوکت صدیقی صاحب خطاب فرمائیں گے۔ واہ جی واہ۔ جناب، خیال ٹی وی یوٹیوب چینل الحمدللہ سرچ چ ہے، سرچ چ پے رہیا ہے، اور تسی وی اوہنوں سرچ کر کے اگر ویڈیو ویکھو گے تے زیادہ اوہنوں جلدی پروموٹ ہو جائے گا۔ بھائی صاحب، آپ بھی سو رہے ہو؟ میں جناب کوئی نہیں سوں رہیا جی، میں تے جاگدا پیا جناب۔ ان شاء اللہ تعالیٰ، آمین۔ بالکل جی بالکل، ان شاء اللہ تعالیٰ بہت جلد خیال ٹی وی یوٹیوب چینل اپنی منزل مقصود دی طرف فی الحال رواں دواں ہے، پہنچے گا ان شاء اللہ تعالیٰ تہاڈے تعاون نال، جتنے کہ احباب میری براڈ تشریف لیا رہے ہو۔ بھائی صاحب، ڈھیلے ڈھالے، میں ڈھیلا کوئی نہیں ہاں جناب، میں ایکٹیو ہو گیا جناب۔ تہانوں میں اصل طور تے نا تھوڑا جیہا کر رہیا سوں موٹیویٹ خیال ٹی وی یوٹیوب چینل دے واسطے، اس واسطے شاید تہانوں لگ رہیا کہ میں ڈھیلا ڈھیلا ہو گیا۔ میں نہیں ہو گیا ڈھیلا ڈھیلا جناب، تہاڈے نال میری گل بات چل رہی ہے۔ بھائی جان حافظ ناصر اور وہ صدر پاکستان خطاب کریں گے تو نیا سال چالو ہو جائے گا۔ اچھا، عباس بھٹی صاحب آئے نیں وچ میدان دے اور آکھدے پئے نیں، السلام علیکم ناصر صاحب، کی حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک ہو؟ سب خیریت، طبیعت ٹھیک ہے؟ جناب، طبیعت بالکل ٹھیک ہے، ایسا کہ ہتھیں رومال رکھنا ہے، دماغ ٹھیک ہے۔ جناب، براڈ کے سپیکر جناب حافظ ناصر صاحب، بے حد شکریہ جناب تہاڈا۔ ہتھ چ رومال رکھنا، دماغ ٹھیک ہے، کیویں آکھدے پئے؟ اچھا جناب، حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے براڈ تشریف لے آئے اور چنگا لگا۔ سارے دوستاں دا میں شکر گزار ہاں۔ جناب، بھٹی برادران نے بڑا ہمت ماری خیال ٹی وی دے نال، اوہنوں فریز چوں نکالن، نکلن تے جیہڑا جناب کلیدی کردار ادا کیتا ہے، میں بھٹیاں دا بڑا شکر گزار ہاں تہاڈا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنی رات چار گنا ترقی دے۔ فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تے کی سنسو جناب، مزید وی سناون واسطے وی کچھ ہے، لیکن تہاڈے کمنٹ میں شامل کرنا چاہ رہیا، کمنٹ ضروری نیں۔ فیاض صاحب، تہانوں اگر نیند آ رہی، تسی سوں جاؤ جا کے، تسی لازمی سوں جاؤ۔ تساں صبح روزہ وی رکھنا ہے، میں وی روزہ رکھنا ہے الحمدللہ، تے تسی وی روزہ رکھنا ہے۔ اور روزے دار جیہڑے نیں، میرا دل کردا کہ میں کدی کدی ایڈی براڈ لمی کراں، اگر بیٹری ساتھ دیوے۔ موبائل میرے کول ایڈا کوئی نہیں پائیدار، میں موبائل پائیدار لینا چاہ رہیا۔ موبائل پائیدار لینا چاہ رہیا بھئی جیہڑا لما ٹائم جاوے، صبح سحری تیکر کم از کم جاوے۔ ارشاد، محبت دا بھری محفل دے وچ اقرار کیتا ہے، محبت دا بھری محفل دے وچ اقرار کیتا ہے، جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ جے توں اک وار کیتا ہے، اساں 100 وار کیتا ہے۔ تیرا اپنا وتیرا بن گیا آخر تیرا دشمن، تیرا اپنا وتیرا بن گیا آخر تیرا دشمن۔ حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے، حیاتی کولوں ہر بندے نوں توں بیزار کیتا ہے۔ اور تیرے اپنے وی کجھ لچھن اجیہے سی تے کجھ تینوں، بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے، بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے۔ واہ جی واہ۔ تیرے اپنے وی کجھ لچھن اجیہے سی، کجھ تینوں، بغل بچے تیرے چوکھا ذلیل و خوار کیتا ہے۔ کسے نوں وی توں لکویں ڈنگ مارن توں نہیں ٹلدا، کسے نوں وی توں لکویں ڈنگ مارن توں نہیں ٹلدا۔ تماشا کملیاں لوکاں بھرے بازار کیتا ہے، تماشا کملیاں لوکاں بھرے بازار کیتا۔ بھائی صاحب، روزہ تو ہم نے بھی رکھنا ہے۔ جناب، میں اوہی گل کر رہیا کہ روزہ تساں وی رکھنا ہے۔ حافظ ناصر کدھر چلا گیا؟ حافظ ناصر ایتھے ہی ہے۔ جناب، تسی روزے دار ہو، روزہ رکھنا۔ میں آکھ رہیا سوں کہ میرا موبائل ساتھ دیندا تے صبح سحری تیکر اسی جاندے اور روزہ رکھ کے فیر اسی مسجد جا کے نماز پڑھ کے سوندے۔ جناب، انج آکھ رہیا میں، تے مینوں پتہ ہے الحمدللہ اسی مسلمان ہیں تے روزہ رکھنا جناب صاف ظاہر ہے۔ اور تیری فطرت پرانی ہے، توں اپنے لوبھ دی خاطر ہمیشہ عدل تے انصاف دا انکار کیتا ہے۔ حافظ ناصر صاحب نے تو روزہ فریج میں رکھا ہے، فریج میں۔ اچھا جناب، اجے ویلا ای ایہہ نکتہ کدے گھر بیٹھ کے سوچیں۔ اجے ویلا ای ایہہ نکتہ گھریں کدے بیٹھ کے سوچیں۔ تیری وحشت تیری ہستی دے اتے وار کیتا ہے، تیری وحشت تیری ہستی دے اتے وار کیتا ہے۔ تیرا ہاتھی جیہا جثہ وکھاوے دے سوا کی ہے؟ تیرا ہاتھی جیہا جثہ وکھاوے دے سوا کی ہے؟ تکبر تیریاں سوچاں نوں جے بیمار کیتا ہے، تکبر تیریاں سوچاں نوں جے بیمار کیتا ہے۔ اساں سچائی دی پیاسی خدائی دی اس دھرتی نوں، اساں سچائی دی پیاسی خدا دی اس دھرتی نوں جگر دا خون دے دے کے سدا گلزار کیتا ہے۔ کسے وی خوشامد انسان کولوں پچھ لویں طالب، ہمیشہ توں اساں انسانیت نوں پیار کیتا ہے، ہمیشہ توں اساں۔ شوکت بھٹی، میں جانے والے میں سے نہیں ہوں۔ حافظ ناصر، تیری نذر شعر ہے کہ ساری رات تیرا تکیا، ساری رات تیرا تکیا میرا، انہاں تاریاں توں پچھ چن وے۔ کیا بات ہے جناب، کیا بات ہے۔ حافظ ناصر صاحب چیف، جیو جیو۔ عطاری صاحب، جیو جیو۔ کمالاں، کمالاں۔ آساں دے پینڈے وچ بندہ جدوں رستہ بھل جاندا ہے، دھکے دھوڑے کھاندا ہویا راہواں دے وچ رل جاندا ہے۔ بہرحال، تہاڈے ہن میں میسج شامل کرنے نیں۔ شوکت صدیقی صاحب، خطاب لاجواب۔ شوکت صدیقی کون نیں؟ اچھا، شوکت بھٹی سے شوکت صدیقی ہو گیا ہے۔ حافظ ناصر صاحب، کمال کردے ہو جناب۔ بے حد شکریہ جناب ساریاں دوستاں دا۔ شوکت صدیقی صاحب، خطاب نفاذ۔ اچھا جناب، میں تہاڈے نال آخری گل بات ایہہ کرنا چاہ رہیا ہاں، خیال ٹی وی یوٹیوب چینل تے ارننگ ہوندی، اور جیہڑے چینل تے اسی لائیو ہاں، اس تے ارننگ نہیں ہوندی، اس تے خالی واچ ٹائم پورا ہو رہیا ہے۔ اور دوستاں نوں گزارش ہے کہ خیال ٹی وی یوٹیوب چینل دی جیہڑی ویڈیو ہے، اوہنوں سرچ کر کے ویکھو تاکہ اوہ سرچ وچ آ جاوے۔ سرچ کیویں کرنا ہے جناب؟ جیہڑی ویڈیو the title ہے نا، اوہنوں اپنے یوٹیوب سرچ بار وچ لکھنا ہے، ویکھنا ہے بھئی ویڈیو کیہڑی اتے آندی ہے۔ اگر جے تاں ساڈی ویڈیو پہلے نمبر، فرسٹ نمبر تے آ گئی، سمجھو گیا اتے۔ واہ جی واہ، بابر فتح علی خان، کیا بات ہے۔ چاہت فتح علی خان توں بابر فتح علی خان، واہ جی واہ۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ویلا گیا مک، اپنا ڈھیر سارا خیال رکھیا جے تے دکھ سکھ ونڈدے رہیا کرو دوستو۔ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ اپنی نیند کرو اور اللہ کرے تہاڈی اکھ لگے۔ تے خواب وچ مدینے والا ماہی تہانوں زیارت کروا جاوے۔ ایہہ میری دعا ہے تہاڈے واسطے۔ یا رب العالمین، میری یوٹیوب فیملی۔ سرجری کر کے دیکھتا ہے، سرجری کر کے دیکھتا ہے۔ کی شے جناب؟ حافظ ناصر، مینوں تیری اس گل دی کائی نہیں سور آئی۔ کی سرجری کر کے ویکھدا؟ تے اجازت دیو جناب، یار زندہ صحبت باقی، لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بین کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تے رون تھوڑے۔ میرا فی امان اللہ۔ سرچ کر کے دیکھو سب خیال ٹی وی ویڈیو۔ جامعہ رشیدیہ کے وکیل، کیا بات ہے، کیا بات ہے۔ مشتاق بدری چلے گئے، مشتاق جناب چلے گئے نیں۔ بڑے ناں رکھدا یار حافظ۔ مشتاق بھائی ثقلین مشتاق چلے گئے نیں۔ اجازت دیو، ملدے آں انشاءاللہ تعالیٰ کل دی صبح دی براڈ تے۔ تہاڈا میرا رب راکھا، خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل، خیال رکھنا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔